الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. مائک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں در در دھکے پین انہوں تے مر گئی جنہ دی عبدو ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانوں واسدہ ملک تمامی دسے اتے قبر ستان انانوں اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثنا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. فاضل نوجوان حضرت مولانا قاری ابو ہریرہ حافظ اللہ تعالی الہ آبادی مسجد خطیب و امام نے
مسجد انتظامیہ جماعتی نمازی جن بھائیاں جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ آج دے پروگرام نو اللہ پاک ساڑے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے۔ علاقہ برد معزز علماء تشریف فرما لیں۔ میرے تو قبل خطیب اسلام حضرت مولانا محمد عمران شریف الہبادی صاحب شاندار خطاب فرما چکے نے۔ میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے اسے حوالے نال چند گزارشاں۔ ماں باپ بہت بڑی عظیم نعمت ہے جنہاں دے جیوندے نے اللہ پاک خدمت دی توفیق دے تے جنہاں دے ماں باپ در گئے اللہ پاک آخرت دیاں منزلہ آسان کرے۔ اچھی آمین کو حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا، توجہ ہے، گوڑے چھڑو ذرا، گوڑے چھڑ کے ذرا تو پیارے آقا علیہ السلام دے کول ایک آدمی آیا، کلمہ پڑھے سونے کرنا کی نماز روزہ کو چند دین دیاں گلاں سمجھائیاں۔ یہ بندہ ترن لگا، پیارے آقا علیہ السلام نے فرمایا صحابیو کل قیامت نو اے بندہ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے، جنت اندر میرا گوانڈی ہوئے گا۔ پیارے آقا فرماندے نے لیکن ایک شرط ہے، ایک شرط ہے۔ شرط کیا ہے؟ اچھے نیک اعمال کردیاں نال نال ماں باپ دی خدمت اور تابعداری بھی کرے، پھر جنت بھی پکی، جنت اندر میرا گوان بھی پکا۔ پیارے آقا فرماندے نے اگر انہیں ماں باپ دی نافرمانی کی تھی، بڑے ماں باپ دا دل دکھایا، ماں باپ نو ستایا، پڑھیاں نمازاں بے فائدہ، رکھے روزے بے فائدہ، کوئی فائدہ نہیں۔ زمین تے ماں باپ راضی، آسمان تے رب راضی۔ زمین تے ماں باپ ناراض نے، آسمان تے رب ناراض ہے۔ نسائی دی روایت ہے، پیارے آقا علیہ السلام نے فرمایا ثلاثۃ لا يدخلون الجنہ، تین قسم دے بندے کدی بھی رب دی جنت اندر نہیں جان گے۔ انہاں چوں سر فرست ماں باپ دا نافرمان ہے، ماں باپ نال بدتمیزیاں کرنے والا، ماں باپ دا دل دکھانے والا، گالی گلوچ کرنے والا، بڑھاپے اندر ماں باپ نو ستان والا، انہاں دی تکلیف بیماری دا مذاق اڑانے والا بد نصیب بندہ۔ خدا دی قسم ماں باپ دا اچھا نام ہے، اچھے نام نو بدنام کرنے والا بھی نافرمان ہے، بے ادب اور گستاخ ہے۔ انج دے نافرمان کدی بھی رب دی جنت اندر نہیں جان گے۔ اللہ پاک نے جنت دیاں خوشبوواں ایسے بد نصیباں تے حرام کر دیتی ہیں۔ ماں باپ نو ستان والا کدی بھی سکھ نہیں پا سکتا، ماں باپ نو ناراض کرنے والا دنیا اندر بھی ذلیل و رسوا، آخرت نو بھی رسوا ہو جائے گا۔ اور میرے پیارے بھائیو، عمر اندر برکت چاہتے ہو ماں باپ کی خدمت کرو۔ مینو اللہ پاک دی عزت دی قسم ہے، اگر کاروبار اندر برکت چاہتے ہو ماں باپ دی خدمت کرو۔ اور پیارے بھائیو گناہاں دی معافی چاہتے ہو ماں باپ دی خدمت کرو۔ اللہ پاک یہ ایسی نعمتاں نے انہاں دی خدمت دی وجہ نال رب زندگی دے گناہ بھی معاف کر دیندا ہے۔ اللہ پاک عمر اندر بھی برکت ڈال دیندا ہے۔ رب العالمین کاروبار اور رزق مال اندر بھی برکتاں عطا کر دیندا ہے۔ مسند احمد دی روایت ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی، ایک بندہ آیا آگے آندہ سونیوں کوئی عمل دسو رب زندگی دے گناہ معاف کر دے وے۔ آقا فرماندے نے کیا تیری امی جیوندی ہے؟ تیری ماں زندہ ہے؟ سونے امی تے فوت ہو گئی۔ فرمایا تیری امی دی بہن تیری آنٹی خالہ جیوندی ہے؟ جی سونے ہو۔ آقا فرماندے نے فبر رہا، جا چلا جا اپنی خالہ آنٹی دی خدمت تو کر لے، رب تیری زندگی دے سارے گناہ معاف کر دے وے۔ اور پیارے بھائیو جے امی زندہ ہے تے امی دی خدمت کرو۔ امی تر گئی، امی دی بہن آنٹی خالہ دی خدمت کرن دی وجہ نال اللہ پاک زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ غور کرنا قرآن پتہ کی آندا ہے،
فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. سبحان اللہ. پھر کو سبحان اللہ. اللہ رب العالمین نے پہلے تھے اپنا حق بیان کیتا. رب العالمین نے فیصلہ کر دیتا ہے او دنیا جہان دیو لوگو عبادت عرش والے رب دی کرنی ہے, خدمت اپنے ماں باپ دی, عبادت اللہ پاک دی کرنی ہے, حسن سلوک اپنے ماں باپ نال. اور اگے قرآن کی آمد ہے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. ماں باپ دونوں یا دونوں وچوں ایک بڑھاپے نو پہنچ جان, اللہ ذوالجلال فرماندے نے انہاں ماں باپ نو چڑکنا بھی نہیں, اوف ولا تنہرہما, اوف تک نہیں کہنا, اوہو ماں باپ دے بڑھاپے نو ویکھ کے متھے وٹ نہیں پانا, سر تے تون نہیں مارنی, اوہو نہیں کہنا, انہاں نو چڑکنا بھی نہیں, اوف تک بھی نہیں کہنا, بلکہ ادب و احترام نال حضرات محبت اور احترام نال انہاں نال گل بات کرنی ہے. گئے اللہ پاک فرما رہے نے فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. سبحان اللہ. خدمت واسطے دونوں ماں باپ دے سامنے اپنے دونوں کندیاں نو جھکا دینا, امی ابو دے سامنے اپنے دونوں کندیاں نو جھکا دینا ہے اور دعاواں کرنی ہے یا اللہ جویں بچپن اندر انہاں پالیا سانبیا پرورش کیتی, عرشاں والے ربا میرے ماپیاں تے رحم فرما, اے دعاواں انہاں واسطے کرنیاں. قرآن پاک دا دوسرا مقام تے پہلا پارا سورہ بقرہ جے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ. سبحان اللہ. وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ. سبحان اللہ. ایتھے بھی اللہ پاک نے بنی اسرائیل قوم کو وعدہ لیا, پہلا حق اللہ پاک نے اپنا بیان کیتا اور میاں عبادت عرشاں والے رب دی کرنی ہے, خدمت اپنے ماں باپ دی کرنی ہے. پہلا حق رب دا, دوجا حق تیرے ماں باپ دا, منت منوتی نظر و نیاز رکوع سجدہ قیام تمام قسم دی عبادت دا حقدار صرف اور صرف آسمان والا اللہ. تے حضرات پہلا حق رب دا بیان ہو رہا ہے. دوجے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. سبحان اللہ. کریمان نساواندا, کریمان نساواندا. پہلا حق دین دائے پھر حق پیو ماواں دا. سبحان اللہ.
پھر حق پیو ماواں دا دل سوچ کے ڈر جاوے دل سوچ کے ڈر جاوے پیو ماں دے مرن کولوں بندہ پہلا مر جاوے بندہ پہلا مر جاوے کریمان نزاواں دا پہلا حق دین دائے پھر حق پیو ماواں دا حضرات میری طرف دیکھنا میں اپنی گفتگو دے دو پہلو کرنا چاہنا پہلے حصے اندر میں تھوڑی کو ابو دی عظمت اندر توڑے نہ چاند گلنا پھر امی دی عظمت اندر تے پھر انشاءاللہ دعا ہو جائے گی کیونکہ اکثر بابے میں آندے نے مولانا ماں دی شان سنان دے ہوتے ابا کیڑے پاسے جائے اور جدوں پتر دی لڑائی ہوندی ہے ہمیشہ پیو نالی ہوندی ہے اے ابے نالی بدتمیزیاں کردا ہے ماں دا تے اگے بڑا تابعدار ہے تے بابے آندے نے ساڈی کوئی شان شون کوئی نہیں میں کہ بڑی ہے تے آندے پھر دسنی کدوں ہے ساڈی بھی شان دسو ساری زندگی بابے خدا دی قسم اے سعودی عرب دبئی سعودی سارا اڈ برادری دا پریا ہے اے اوتھے کماوندے رہندے نے نیانے پیچھے تے جوان ہو گئے تے باپ گائے بگائے آوندا رہندا ہے انہاں دیاں ساریاں خواہشاں پوریاں کردا ہے مکان بھی بنا دیتے شادیاں بھی کر دتیاں ہن بابا جدوں ریٹائرمنٹ کر کے واپسی آیا خدا دی قسم ملک پاکستان اندر سینکڑوں مثالاں جدوں بابا سعودی عرب تو دبئی تو یا کسے ملک تو ریٹائر ہو کے بڑا ہو کے واپسی آیا پتر جوان انہاں پلاٹ بھی بانڈ لے مکان بھی بانڈ لے ہن بابا بڑھاپے اندر کوئی بد نصیب بیٹا بڑے نو سامبن واسطے تیار نہیں نہ دارو دوا نہ علاج معالجہ اور رو کے آندا ہے ایسی نکمی اولاد نالوں تے بے اولاد ہوندا تے چنگا سی ایتھے ذرا ایک گل میری اور بھی سن لو خدا دی قسم اولاد ماں باپ دی فرما بردار ہوئے یا نافرمان 190% ماں دا کردار امی دا کردار ہوندا ہے امی چاہے اولاد نو اندے ابے دا تابعدار بنائے چاہے تے گلاں کر کے اندی اپنی اولاد نو اندے اپنے پیو دے خلاف کر دے وے حضرات چاہے تے فون کر کہے چلو اپنے ابا جی نو فون کرو ابو جی دا حال پوچھو اپنے باپ دا احترام کرو صبح شام درس دے وے اور خدا دی قسم امام بخاری رحمہ اللہ امام المحدثین نے باپ تے بچپن اندر ہی فوت ہو گیا ماں نے محنتاں کر کے پڑھایا ہے ایسی تربیت کی تھی تے امام بخاری امام المحدثین بنے تربیت کرنے والا کون ہے ماں اب پوچھو علماء نو امام ربیع الرائے مسجد نبی دا امام ہے پیارے آقا دے مصلی دا امام ہے باپ تے 28 سال جہاد کرن بارڈراں تے گئے 28 سالاں بعد جدو ابا واپسی آیا خدا دی قسم پتر مسجد نبی دا امام بنیا سی جدو گئے تے بیوی امید نال اللہ پاک نے بیٹا دے دیتا اس ماں نے ایسی تربیت کی تھی بیٹا مسجد نبی دا امام ہے ماں چاہے اولاد نو دے ابے دے خلاف کر کے دشمن بنا دے ماں چاہے انج دی تربیت کر کے اپنے ابے اندے اپنے خاوند دا یعنی بچیاں نو اندے باپ دا تابعدار بنا دے وے بہتا ماں دا ہی ہاتھ ہوندا ہے معذرت نال بیبیاں کے اپیل کرانا خدا را تسی بھی بچیاں دی تربیت کریا کرو اے اپنے باپ دا احترام کرن باپ دن رات محنتاں مزدوریاں کردا ہے اولاد واسطے کہ میرے بچیاں دی تعلیم اچھی بیگ اچھے سکول اچھے تاکہ کل جوان ہو کے اے بیٹے کسی اگے ہاتھ نہ پھیلان ادھر میری طرف دیکھنا میں 3 باتاں قرآن پاک چوں کرانگا 3 گلاں نبی پاک دی احادیث مبارکہ چوں ابو دی عظمت اندر غور کرنا آمین دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن سورہ ہود ہے ایک رب دا نبی میری طرف دیکھو توجہ فرماؤ میں ابو دی عظمت اندر ایک نقطہ تواڈے سامنے پیش کرنا چاہنا ایک رب دا پیغمبر ہے رب دا نبی ہے جناب نوح علیہ السلام غور کرنا توجہ فرمانا پتر دھیان نہ بھیجو کا بیماری ہے تنی کا مسئلہ شرارتاں کرنی ہے اٹھ کے باہر چلے جائے
امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. میری گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ گوڈے چھڑ دیو, میری طرف دھیان کرو. استاد محترم اپنے نیانے نو آپ ہی سانبھو تے میں ذرا گھنٹہ بیان کرنا, تسی جانو تہاڈا کم جانے. ایک گھنٹے واسطے آیا, مہمان ہاں تہاڈا, تے توجہ میری طرف کرو. ڈسٹرب کرو گے بار بار تے میں پھر تہاڈے کول اجازت لے کے دعا شروع کر داں گا. بس مہربانی, شکریہ. میں عرض کرنا چاہنا, جناب نوح علیہ السلام دا بیٹا نافرمان, باپ آندا پترا کشتی تے سوار ہو جا, ادھر میری کشتی تے بہ جا. بیٹا آندا میں تہاڈی کشتی تے نہیں بہنا, پہاڑ تے چڑھ جانا ہے. اے قرآن پاک میرے ہاتھ اندر, جس بیٹے نے ابو دی نافرمانی کی تھی, خدا دی قسم پانی اندر گوتے کھا کے ڈوب ڈوب کے مر گیا. ایمانداری نہ جواب دیو, ڈوبیا کہ نہیں؟ بات چوک کے جواب دیو, ڈوبیا کہ نہیں؟ ابے دا نافرمان ڈوب گیا. نافرمانہ نو ڈوبنا چاہیے. ہن ادھر ویکھنا, ایک اور باپ ہے, یہ بھی رب دا نبی ہے, جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام. تے بیٹے نو کہی جاندے نے, بیٹے نو کہی جاندے نے پترا, فلما بلغ مہسایا قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. سبحان اللہ. جناب ابراہیم نبی اپنے بیٹے اسماعیل آندے نے, پتر گردن تیری ہے چھری میری ہے, دس تیری کی مرضی ہے. تے بیٹا آندا ہے ابو جی جو اتوں حکم آیا پورا کرو. ستجدنی انشاء اللہ من الصابرین. کس نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی؟ بیٹا چھری دے نیچے ذبح ہونو تیار ہو جاندہ ہے. میری طرف دیکھیا جے, باپ بیٹا دونوں نکل پہ میدان منا دی طرف. قرآن اندہ فلما, ادھر میری طرف دیکھو, فلما اسلما وتلہ للجبین, فلما اسلما وتلہ للجبین. جناب ابراہیم نبی اپنے بیٹے اسماعیل نو ذبح کرن واسطے تیار. بیٹا ابا جی دے ہتھوں ذبح ہون واسطے تیار. آسمان تے ملائکہ فرشتیاں ہلچل مچا دی تھی. یا اللہ انج تے گل نہیں ہو بھبدی, اکلوتا بیٹا بڑھاپے دا سہارا تے منگ منگ کے دعاواں اندر لے ہے. یا اللہ ابراہیم نبی دا بیٹا ابے دا تابعدار آج ذبح ہو گیا. اس جناب نوح علیہ السلام دے نافرمان بیٹے, اس فرما بردار بیٹے اندر ونڈ کیویں پائے گی؟ یا اللہ جناب نوح علیہ السلام دے بیٹے نے ابو دی نافرمانی کی تھی, او تے پانی اندر ڈوب گیا. اے گل سمجھ آؤندی ہے, اے اسماعیل تے ابے دا تابعدار ہے, اج ذبح ہو گیا تے ونڈ کیویں پائے گی؟ اللہ پاک فرماندے نے ملائکہ میری قدرت دا مشاہدہ کرو, میرے بندیاں دی تابعداری دیکھو. اللہ ذوالجلال فرماندے نے ہونے ونڈ پا دینا وا, قیامت تک لوگ قرآن پڑھتے رہن گے, مسئلے حل ہوندے رہن گے. رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں چھریاں کسے نو معاف نہیں کر دیاں. اللہ پاک نے سیدنا اسماعیل نو چل دی چھری تھلوں بچا کے دنیا نو دسے ہے. جڑا پیو دا تابعدار ہے رب چل دی چھری تھلوں ہی بچا لیندا ہے. سبحان اللہ. ابے دا نافرمان ڈوب گیا, ابو دا تابعدار چھری تھلوں بچیا کہ نہیں؟ بولا علماء بیٹھے نے, حضرت اسماعیل دی تربیت کنے کی تھی سی؟ بول دے نہیں.
خدا دی قسم بچپن اندر جو دودھ پیندے نے تے ملک شام تو جناب ابراہیم اپنے بیٹے اسماعیل دی اپنی بیوی سیدہ ہاجرہ نو مکے چھوڑ گئے تے پھر وہ سارے واقعات ایڑیاں چو سمزم چلے آ. یہ تربیت کرنے والی جناب اسماعیل دی کون ہے؟ ماں نے ایسی تربیت کی تھی. بیٹا باپ دا تابعدار ہے تے خدا دی قسم جناب نوح علیہ السلام دی بیوی وہ اپنے خاوند دی بھی نافرمان ہے. اپنے پتر دی تربیت انج دی کی تھی آپ بھی ڈوب گئی تے پتر بھی. بولو امیاں اولاد دی تربیت اندر ماں دا بڑا کردار ہوندا ہے. حضرت اسماعیل ابے دا تابعدار امی نے تربیت انج دی کیتی ہے. رب نے چل دی چھری تھلو بچا لیا تے جڑا ابو دا نافرمان ہو ڈوب گیا. اجے بھی گل سمجھ نہیں آئی. اے قرآن پاک میرے ہاتھ اندر ایک اور نبی ہے یہ بھی باپ جناب یعقوب علیہ السلام تے جنہاں 10 پتراں نے اپنے بڑے باپ نو ستایا اپنے بڑے باپ نو روایا. مینوں اللہ ذوالجلال دی عزت دی قسم ہے اے 10 پتر بوریاں لے کے منگ دینے پھر دے انہاں دے کرے آٹا دانا مک جاندا ہے. ابو نو روان والے اوے آٹا دانا کرے مک گیا. اے آٹا دانے تو تنگ ہو گئے تے جس یوسف علیہ السلام نے اپنی خواب بھی اپنے ابو تو نہیں لکائی اللہ پاک نے مصر ملک دا بادشاہ بنا دیتا ہے. جنہیں خواب نہیں لکائی وہ مصر دا بادشاہ بنے ہیں تے جنہاں نے ابو نو ستایا. قرآن آندہ ہے حضرات میری طرف ایک آجے آندھے نے واتا صدق علینا بوریاں لے کے مصر پہنچے واتا صدق علینا ان اللہ یجزل متصدقین. او مصر دے بادشاہ ماڑے غریب تے پیسے تھوڑے لے کے آئے ہیں تھوڑے پیسے نال آٹا دانا تھوڑا ملے گا. واتا صدق علینا ساڑھے تے کوئی صدقہ خیرات ہی کر دے. او نوجوانوں بابیو ابو نو روحان والے آٹا دانا مک گیا. جنہیں خواب نہیں لکائی رب نے مصر دا بادشاہ بنا دیتا ہے. ابو دی عظمت اندر ایک حدیث پڑھن لگا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے میں الوالد اوسط ابواب الجنہ باپ جنت دا مین دروازہ باپ جنت دا مین گیٹے. چاہے دروازے نو سایہ کر لو چاہے دروازے دی حفاظت کر لو. دوسری حدیث آقا فرماندے نے جنت دے کل 8 دروازے 8 دروازیاں چو پہلا باب الصلاۃ باب الریان جنت دے دروازیاں دے نام. نبی پاک فرماندے نے لوگو اللہ پاک نے جنت دے ایک دروازے دا نام باب الوالد رکھ دیتا. ابو دے نام دا جنت دا دروازہ. اور ترمذی دی تیسری حدیث سنو آقا فرماندے نے ابو دی رضا مندی اندر آسمان والے رب دی رضا مندی ہے. ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی. ہو میرے پیارے بھائیو جے باپ جی ہوندے نے تے باپ دی خدمت کرو جے تر گئے دعاواں کرو رب آخرت دی منزل آسان کرے. باپ بلّاں ورگے پیار دلا سے لب دے نہیں تر جاؤن جد باپ تے مڑ کے لب دے نہیں. باپ بلّاں ورگے پیار دلا سے لب دے نہیں تر جاؤن جد باپ تے مڑ کے لب دے نہیں. باپ دے سر تے تیاں موجہ مان دیا تر جاؤن جد باپ تے پاپیاں نہیں جان دیا. اپنے ویر ویرنا دے آکھے لگ دے نہیں تر جاؤن جد باپ تے مڑ کے
لب دے نہیں ابو دی شفقت اور محبت کی ہے اپنی اولاد دی ہر گل سہ جاندے حور بھی ہوئیاں دل دیاں دل وچ لے جاندے کسے ہور تو انج وفاواں لب دیاں نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں بابلاں ورگے پیار دلا سے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے امام کائنات دے بعد نبی پاک دی بیٹی فاطمہ آپ دے بعد 6 ماہ تک زندہ رہیاں نے خدا دی قسم ایک دن بھی بیٹی فاطمہ ہنسی نہیں کیوں نبی پاک دنیا تو تر گئے ابو دنیا تو تر گیا ابو بھی عام نہیں نبیاں دا امام تے سردار صلی اللہ علیہ وسلم بیٹی نال پیار کنا آقا فرمایا کر دے نبی پاک فرمایا کر دے فاطمہ بذات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا فاطمہ میرے دل دا ٹکڑا جیڑا فاطمہ نو تکلیف پہنچائے گا گویا کہ میں محمد نو تکلیف پہنچائے گا صلی اللہ علیہ وسلم جتے صحابہ رو رہے اگے تھوڑی دیر پہلا سن دے سو پہ ربیع الاول دی 12 صحابہ رو رہے نے جانور رو رہے نے خدا دی قسم ایک منٹ لی سوچے اجے نبی پاک دی شکی بیٹی فاطمہ دا کیا بنیا ہوئے گا آپ دے 3 بیٹے 3 بیٹیاں تے آپ دی زندگی اندر اے اولاد دنیا تو تر گئی جدو خود نبی پاک دنیا تو تشریف لے گئے پچھے اکو بیٹی فاطمہ جی ہوندی فاطمہ رو رو کے نڈال فاطمہ کیوں نہ روئے خدا دی قسم ماں جمعہ سکا برا جی ہوندہ کوئی نہیں جڑا بہن نو دلا سے دے وے فاطمہ دیا سکیاں ماں جمعہ بہنا کوئی نہیں جڑیاں بہن نو دلا سے دین امی بھی تر گئی آج ابو محبتاں والا پیار کرنے والا بابا بھی دنیا تو تر گیا فاطمہ رو رو کے ابو دی جدائی اندر نڈال مورخین آندے نے محدثین آندے نے نبی پاک دے بعد بیٹی فاطمہ 6 ماہ زندہ رہیاں نے ایک دن بھی ہنسی نہیں ایک دن بھی مسکرائی نہیں ہمیشہ ابو نو یاد کر کر کے روندیاں رہندیاں ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نال ہاسے دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کیڑے پاس باپ سراں دے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نہیں آندے محمد بخشا تے موت جنانو لے جائیں کپڑا پھٹے تے لائیے تروں پا تے دل پھٹے کس سینہ ماپیاں باج بھائیاں باج محمد بخشا کی مرنا تے کی جینا آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم خود جدو دنیا تو گئے بیٹی فاطمہ 6 مہینے رو رو کے ابو دی جدائی اندر وقت گزاریا آؤندیاں چیتے جدو وفاواں باپ دیاں آؤندیاں چیتے جدو وفاواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں اپنی ہستی اپنی آنو بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں ساری کائنات اولاد نال حسد کرے خدا دی قسم ابو اپنی اولاد نال کدی حسد نہیں کردا امی کدی حسد نہیں کردی دن رات محنتاں کردا ہے باپ شوگر دا مریض ہے ہارٹ پرابلم بلڈ پریشر اللہ جانے کئی بیماریاں پھر بھی دن رات محنتاں مزدوریاں کردا باپ دھوپے جلدا ہے ماں چولہے تے جلدی پھر جا کے اولاد پل دی ہے اور جوانوں جی ابو جی ہوندے نے خدا دی قسم انہاں دی خدمت کرو اے راضی ہو کہ جڑی دعا کرن گے اولاد دے حق اندر آسمان والا رب ابو دی دعا نو کدی رد نہیں جے کردا ایسیاں نعمتاں نے ایک واری تر جان اکھاں روندیاں نے تے پھر روندیاں رہ جان والا ابو کدے واپسی نہیں جے مڑیا ادھر ویکھیا جے گل دھیان نہ سنو غصے وچ وی باپ محبت کردا اے دھوپاں بارش پالے سب کچھ جردا اے سنگنے رکھ دے وانگوں چھاواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دے حضرات اگر کوئی تاجر ہوئے تے تاجر دا منڈا نہ فرمانی کرے بڑی دکھ دی گل تواڈے وچوں اللہ نہ کرے اگر پتر نہ فرمان ابے دے کے بولدا ہے بدتمیزی کردا ہے بڑی تکلیف ہوئے گی تے ذرا تسی کدے سوچے ہیں جے بندہ عالم دین ہوئے نمازاں پڑھائے جمعے پڑھائے لوگاں نو دن رات قرآن سنائے تے منڈے اپنے ابے نال بدتمیزی کرن کدے سوچے ابو دے دل تے کی گزرے ایک بزرگ جمعہ پڑھا رہے نے اولاد نکمی ہے سارا دن کبوتر اڑان دے تاش کھیل دے جوا کھیل دے اللہ میری توبہ اوارا فضول لوگاں دے نال بیٹھنا تے بابا جی ایک دن جمعہ پڑھا رہے نے عالم دین بزرگ تے منڈا کوٹھے تے چڑھ کے کبوتر اڑائی جاندہ ہے ادھر جمعہ شروع نماز دے بعد لوگاں بٹھایا مولانا اپنے منڈیاں نو اولاد نو بھی سامبلو سمجھاؤ نکمی اولاد ہے تسی جمعے پڑھا رہے ہو قرآن سنا رہے ہو تو اٹھے منڈے کبوتر اڑائی جاندے ہیں لوگاں نے جدو بابا جی نے گل کیتی تے بابا جی پریشان ہو کے رون لگ پے اے بھی جان دے ہو ماپے مجبور تے بے بس نے اولاد جوان ہو جائے خدا دی قسم انہاں نو پتہ ہے کوئی گل کیتی تے سیدھی ڈانگی سر چ مارنی ہے ماں باپ مجبور اور بے بس لاچار میں انہاں نکمیاں اولاداں دے ہتھوں خدا دی قسم بابا جی پریشان روندے روندے کرے چلے گئے منڈا چار پائی تے بیٹھا ہے جمعے دے بعد جتی نیچے پئیے مولانا بزرگ عالم دین اپنے بیٹے دی جتیاں والی جگہ تے نیچے بیٹھ کے جتی چکیے تے بیٹے نو آندے نے بیٹا اے جتی پکڑ لے تے میرے سر دے اندر جتنا دل کر دے جتیاں مار لے بابا جی نالے رو رہے نے آندے نے جتی پھڑ لے جتنا دل کر دے مار لے منڈا آندہ بابا گل کیے باپ آندہ نکمیاں تو جتنا دل کر دے جتیاں مار لے لوکاں کولو میں نو چھتر نہ مروا میں جمعہ پڑھا رہے ہیں لوکاں نو قرآن سنانا تو سارا دن کتے لڑانا ہے کبوتر اڑانا ہے آوارہ گردی
شرابی جوا کھیلن والے چورو چکیاں دے نال بہنا تینوں شرم نہیں آوندی مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے جے باپ نیک اولاد پیڑیاں کرتوتاں کر دیئے نے تو لامے آوندے اے بھی نہ فرمانے انج دی اولاد کبھی بھی رب دی جنت اندر نہیں جائے گی دنیا تے بھی ذلیل و رسوا آخرت نو بھی رسوا ہو جان گے اللہ کو ڈر جاؤ تے اپنے بڑے باپ دی قدر کرو عزت کرو اس لیے میں کہہ رہا ہوں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں اللہ کرے اسی ابو دے بھی تابعدار تے اپنی امی دے بھی تابعدار بن جائیے آمین کو گل امی دی آئیے تے دو تین گلیں ایتھے بھی سن لو قرآن آندہ ہے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا اور دنیا جہان دے لوگو اللہ پاک فرماندے نے ماں دی قدر کرو جن پہ در پہ مشقتاں تکلیفاں برداشت کیتیاں جدو تو پیٹ اندر سے پھر بچہ بن کے جاگتے آئے ہیں ماں نے بڑیاں تکلیفاں برداشت کیتیاں چھاتی دا دودھ پلایا دن رات تیری پرورش کیتی تیریاں خدمتاں کیتیاں اس ماں دی عزت کریا کر صحیح البخاری اندر لکھے ہیں آمینہ دلال فرماتے نے اولاد اتے اللہ پاک نے ماں دی نافرمانی حرام کر دیتی ہے صحیح البخاری دی دوجی روایت سن لو میرے تیرے مرشد پاک صلی اللہ علیہ وسلم ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم منظر بیندے نے ایک قافلہ باروں آئے ہیں قیدیاں دا قافلہ عمر ابن خطاب اس حدیث سے راوی صحیح البخاری ایک ماں جندہ چھوٹا جا بچہ گم ہو جاندہ ہے ماں بچے نو لب دی بھر دیئے بچہ کافی دیر بعد ایک جگہ تے پیا ہویا ملیا ماں نے جلدی نال بچے نو چکیا تے چھاتی تے پایا دودھ پلانا شروع کر دیتا متھا چمی جاندی اپنے دل نو سکون پچاری دودھ پلا کے بچے نو سکون پچاری آقا فرماندے نے صحابیو دیکھیا جے ماں کس طرح بچے نہ محبت کر رہی جی سونیو آقا فرماندے نے اے ماں اپنے بچے نو آگ اندر جلانا پسند کرے گی یا نہیں صحابہ نے سونیوں کدی بھی نہیں مرشد پاک نے فرمایا پروانیوں اے تے ایک مائیں رب کئی ماں نالو زیادہ اپنے بندیاں تے مہربان میں عرض کرنا چاہنا ایک میم ماں والی ایک میم مدینے والی ایک میم مکے والی ایک میم محبت والی ایک میم موت والی ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد تے تڑپ رکھی ہے ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں رات ماں دی عظم شان درد دا مقابلہ نہیں ام کیس نبی پاک دی صحابی آئے رضی اللہ تعالیٰ نے ماں دی گل سننا ایک چھوٹا جہا بچہ دودھ پیندا بچہ فوت ہو جاندے تے ماں کو نہیں رہا گیا اس بچے نو غسل دیتا جا رہا ماں رو کے آندی ہے میرے بچے نو غسل دینے والو خیال کرنا دھیان کرنا کتے ٹھنڈے پانی نال غسل دے کہ میرے بچے نو بیماری نہ کر دے آجے غسل دین والے آندے نے مائے بچہ تو
تو تیرا فوت ہو گیا ہے تے رو کے آندی ہے مینوں یاد ہی نہیں رہا خدا دی قسم چیتا ہی نہیں ماں دی ممتا ایسی ممتا ہے اولاد دے جسم دے اوپر ٹھنڈے پانی دا قطرہ گرے امی یہ بھی برداشت کر دی بولو پتر بیمار ساری رات ہی ماں جاگ کے گزار لیندی اولاد نو کنڈا چوبے امی یہ بھی برداشت کر دی اولاد نو کو دکھ تکلیف آئے خدا دی قسم رو رو دعاواں بھی کر دی تے ڈاکٹراں دے کو لے کے بھجی پھر دی ہے اسی لیے میں کہہ رہا ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جناں دے کول میاں نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ادھر میری طرف ایکھنا تیان کرنا آمینہ دے لال جناب محمد کا ذرا صلی اللہ علیہ وسلم ایک دن نبی پاک حضرات صلی اللہ علیہ وسلم اپنے کرے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ دے کول مکے شہر اندر تشریف فرمانے باروں دروازہ کھٹ کے آئے دروازہ کھٹکھٹان والی کوئی بی بی ہے آواز مار کے اندھی بیٹے محمد اے میرے لال اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک اٹھ کے جلدی نال دروازے دی طرف پہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ آندیاں نے محبوب جی جلدی جلدی دروازے دی طرف جا رہے ہو کی گلے آقا فرماندے نے خدیجہ انج لگ دائی بار دروازے تے میری ماں آ گئی ہے تے میں نو آواز ہماری جاندی ہے میری ماں آمینہ اس آواز اندر میری امی دی آواز لگ دی ہے انج لگ دے بوئے تے میری امی میں نو آواز ہماری جاندی ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے پتر کہہ کے ماں جد واجہ مار دی سونا کہہ کے ماں جد واجاں مار دیے خواب دے وچ وی جے کر پتر ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پیرے دار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے نبی پاک بار دروازے تے پہنچے دروازہ کھولے ورڑی جی اماں چہرے تے سلوٹاں پہیاں نے پہلا کدے مکے شہر اندر نظر نہیں آئی بار دروازے تے کھڑی ہے آقا فرماندے نے مائے کون تو کتھوں آئی ہے تے تیرا نام کی ہے اس اماں نے نبی پاک دا ہاتھ پھڑیا تے چمن لگ پئی ہاتھ چم کے آندی سونے ہو پہلے اپنے پتر دی رج کے زیارت کر میں تعارف بھی کرا دینی ہاتھ چمی جاندی ترپ آنسو ڈل پہ روئی جاندی آقا فرماندے نے اماں کون ہے تو تیرا نام کی ہے میں تینوں نہیں پہچانیا بڑی جی اماں رو کے آندی سونے ہو کیا تسا میں نوں نہیں پہچانیا میں تواڈی دودھ دی رضائی ماں حلیمہ میں تواڈی دائی حلیمہ سادیاں آج تواڈے بوئے تے چل کے آئی میں تواڈی رضائی ماں جنہیں 2 سال اپنی چھاتی دا دودھ پلایا 2 سال مزید تانوں کھڑایا میں تواڈی ماں حلیمہ سادیاں میرے مرشد نے اپنی امی دی باں پھڑی تے اندر لے گئے جلدی نال اپنی چادر موڈیاں تو تاری انج زمین تے نیچے بچھا دیتی آقا فرماندے نے مائے میری چادر دی اوپر تشریف رکھو ہن نبی پاک نے اپنی امی دا ہاتھ پھڑیا رضائی ماں دا ہاتھ پھڑ کے
چومن لگ پے اما تیرا کی حال سیدہ حلیمہ رو رہی ہیں ادھر کی ہے سیدہ خدیجہ نے منظر ویکھیا رضی اللہ تعالیٰ عنہ بول کے آندیاں نے سونیو اے بی بی وڈیری عمر دی بی بی کون ہے تساں بھی رو رہے ہو تے بی بی دیاں اکھاں بھی گلیاں نے آقا فرماندے نے خدیجہ اے میری رضائی ماں ہے مینوں 2 سال اپنی چھاتی دا دودھ پلان والی اس میری ماں دا نام حلیمہ سعدیہ ہو سکے تے میری ماں دی خدمت ضرور کرنا قسمتہ مقدرانہ رب لے آیا ہے آقا فرماندے نے اماں تیرا کی حال تے ماں حلیمہ رون لگ پئی آندی پتر کی دکھ بھولا مجبوراں لاچاراں مقروضاں بے بس ہو کے آج توڑے بوئے تے آئیاں اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم جدو تو بچپن اندر ساڑے کرے گیا سے جدو بچپن اندر ساڑے کرے گیا سے اے میرے لال برکتیں برکتاں رب نے رحمتاں کر دیتی ہیں تو واپسی آئے او برکتاں او رحمتاں بہاراں مک گئیاں ہن تے کئی سال ہو گئے ساڑے علاقے اندر کدے بارش نہیں آئی زمین بنجر ہو گئی تے قید سالیاں پہ گئیاں 4 مہینہ چلے اندر آگ نہیں بلدی اے میرے بیٹے تیری رضائی پہن شیمہ بھوک دی وجہ نال ہڈیاں دا ٹانچہ بن گئی ہے میں تیری رضائی ماں مجبوراں بے باساں مقروضاں اے غریب تے ماڑیاں اے میرے لال آج میں تیری ماں مجبور ہو کے تیرے بوئے تے سائل بن کے آئیاں آٹے دانے اناج دا سوال کرنا ہی کوئی آٹا دانا اناج دا سوال کرنا ہی سونے ہو سکے تے اپنی امی دی خدمت کر دینا خدا دی قسم او نبی نے جڑے عام غریبان دا دکھ برداشت نہیں سوچو جدو امی نے رو کے اپنی غربت دی غم داستان سنائی میرے آقا دے دل تے کیا گزر دی ہوئے گی ایک کیڑا عظمتاں والا نبی ہے وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی برلانے والا آج رضائی ماں بوئے تے پریشان ہو کے آئی آقا فرماندے نے مائے ضرور خدمت کرانگا پر ایک میرے نہ وعدہ کر کچھ دن میرے کو رہو میں خدمت کران حضرات مکے تو بنو سعد دا علاقہ 170 کلومیٹر دا لمبا سفر ہے اما جان کچھ ہفتہ 2 ہفتے میرے کو رہو ماں حلیمہ دی سونیوں ٹھیک ہے ہفتہ یا 1.5 ہفتہ ماں حلیمہ اتھے مکے اندر نبی پاک کو وقت گزارے ہاں میرے آقا ماں دے کول بیٹھے رہندے کنی دیر حال حویلا گلاں باتاں کر دے رہندے آج دیاں اولاداں نو تے ٹائم ہی نہیں 2 منٹ اپنے ابو کول بہ جان آج دی اولاد نو ٹائم ہی نہیں 5-10 منٹ اپنی امی کو بہ کے پوچھ لین نہیں مائے سردی دا موسم ہے کوئی گرم چادر چاہیے دیئے دسو کوئی گرم لباس کوئی گرم جوتا ابو جان گرم لباس کوئی کپڑے لے دیئے بابا جی کوئی تو اڈی طبیعت خراب تے نہیں آؤ ذرا ڈاکٹر صاحب کو چلیے نہیں اممہ جان کوئی طبیعت خراب دارو دوا خدا دی قسم جڑے انج خدمتاں کر دے مبارک بات دے حقدار جنہ کدے انج نہیں کیتا رب دا واسطہ جے میری گلتے تیان کرنا ماں باپ کمزور ہو گئے تو طاقتور ہیں دولتاں والے ہیں اللہ پاک نے بہت کچھ دیتا ہے ایک کیڑے کھاتے جائے گا جے چجدہ لباس امی ابو نو لے کے نہیں دے کیا فائدہ تیرے لکھاں دا کیا فائدہ تیریاں دولتاں دا جے اپنے ماں باپ تے تو خرچ نہیں کرنا میری طرف کھیا جائے میرے آقا کنی دیر اپنی امی کو بیٹھے رہیں دے خدا دی قسم ایسی نعمت ہے یہ تر گئی دوبارہ نہیں جے لب دی جنہ دیاں تر گئیاں رب قبرانو جنت دے باغ بنائے آمین کہو کہہ دے آمین جے تر گئی قبر اندر ویرے ماں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی یہ ٹر گئی قبر اندر ویرے ماں نہیں لبنی او پیارے ماں
نہیں لبنی ایہو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی جھاں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی جد دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے بے روئیں گا اگوں پہ رہاں نہیں لبنی ابیر آماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا نعرے تکبیر نعرے تکبیر عظمت والدین حضرت مولانا قاری اسماعیل ٹیک صاحب رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کدھر بھی جھاں نہیں لبنی اویر آماں او پیارے ماں نہیں لبنی ہفتہ ڈیڑھ گزر گیا ماں حلیمہ دی سنو مینوں اجازت دیو تیری رضائی پین شیمہ انتظار کر دی ہوئے گی محبوبہ میں ہن واپسی دی تیاری کراں آقا فرماندے نے مائے تو انو اجازت تیاری کرو تے میں انہاں نبی پاک بازار گئے اور نوجوانوں بابیو مرشد پاک نے 2 کپڑے اندے جوڑے خریدے 2 چادراں خریدیاں نبی پاک واپسی آئے فرمایا مائے اے ایک کپڑیاں دا جوڑا تے چادر میں تو اڈے لی توفہ لے آیا دوجا کپڑیاں دا جوڑا تے چادر اپنی رضائی پہن شیمہ واسطے توفہ لے آیا اور بہنہ دیاں دکانہ کھانے والوں اور بہنہ دیاں وراستہ ہڑپ کرنے والوں بہنہ تے ظلم زیادتی کرنے والوں جس مرشد دا کلمہ پڑھیا خدا دی قسموں نے دودھ دی رضائی پہن دی خدمت دا مل پایا اسی سکیاں دا کدے مل نہیں پایا آقا فرماندے نے میاں جیڑا بندہ اپنی سکیاں 2 ماہ جمعیہ بہنہ نہ محبت کرے رب کاروبار اندر بھی برکتاں دیندہ ہے رب جہنم تو آزاد کر دیندہ ہے نکی نکی گالتے بہنہ نہ بائیکاٹ نہ کرے اگر چالا بچھڑ نویر نہ بہنہ دے تے بہنہ نہ ہو نہ مانیا جنہ بہنہ دے ویر کوئی نہیں اونا دنیا تے کی لینا نہ شکوہ کرن تقدیران دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے جد ڈولی وچ بہ کے جان دیاں نے ویڑا سنجا کر جان دیاں نے ویڑے دی رونق ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک جوڑا کپڑے اندہ چادر رضائی پہن لی توفہ امی حلیمہ لیے کپڑے اندہ جوڑا تے چادر توفہ آقا فرماندے نے مائے ایک اونٹ غلے اناج نہ لدیا تو اڈے لی توفہ دوجا اونٹ تو اڈی سواری لی توفہ ہے ادھر کی یہ سیدہ خدیجہ آئیاں رضی اللہ تعالیٰ نہ دین سونیو حلیمہ سادیہ تو اڈی مائیں میری بھی تے مائیں اے محبوبہ 40 بکریاں دا ریوڑ
40 बकरियां अम्मा खदीजा ने मां हलीमा नू तोहफे अंदर दित्तियां। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मां हलीमा नू सवारी वाले ऊंट ते बिठाया, अगे गले अनाज वाला ऊंट, बकरियां दा रेवड़ अगे लाया। आका फरमाते ने मुहार पकड़ के माए आओ जरा मक्कियों मैं दोनों अलविदा कर दिया। माए अपने पुत्र ना वादा कर जदों मैं राशन पानी अनाज मुक जाए दोबारा फिर अपने बेटे को लाएंगी ते मैं तेरा बेटा जरूर तेरी खिदमत करांगा। और लाहौर वाले हो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पूरी जिंदगी साडे लिए बेहतरीन नमूना क्यों। लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन काना यरजुल्लाह वल यौमल आखिरा व ज़करल्लाह कसीरा। आका दी पूरी जिंदगी साडे लिए बेहतरीन नमूना। नबी पाक ने इत्थे दुध दी रजाई मां दी खिदमत दा मुल पाया। असी सके मां बाप दी कदर नहीं करते, हुजूर ने दुध दी रजाई मां दा एहतराम करके दिखाया। उम्मत ली बेहतरीन आप दी जिंदगी बेहतरीन नमूना है। अब्बू दा भी एहतराम करो ते मां दा भी एहतराम करो, दोनों दी खिदमत करो। कोई पता नहीं जिंदगी किस मोड़ ते मुक जाए। आज तू मां बाप दी खिदमत करेगा, कल नू तेरी औलाद तेरी खिदमत करेगी, ये चैन चलती रहेगी। सियाने आंदे ने जैसी करनी वैसी भरनी, जैसा करोगे वैसा भरोगे। आज अपने मां बाप ना बदतमीजी करोगे, पुत्रो दिन दूर नहीं कि तेरिया औलादा तेरे नाल ही वो सलूक करनगियां जो तू अपने मां बाप ना सलूक करेगा। इत्थे दो कुछ जुमले सुनो। होश कर बंदिया छड़ दे नादानिया, सुभान अल्लाह। होश कर बंदिया छड़ दे नादानिया, तेरियां ही कीतियां तेरे अगे आनिया। होश कर बंदिया साथियां ते तेरिया ने साथ नहीं निभावना, कला इत्थे आया ते कला इथों जावना। साथियां ते तेरिया ने साथ नहीं निभावना, कला इत्थे आया ते कला इथों जावना। रात भी नहीं रखना फिर तेरे दिल जानिया, फिर तेरिया ही कीतियां तेरे अगे आनिया। होश कर बंदिया तमे विच पैके तू जुल्म कमाना है, लालच विच पैके तू जुल्म कमाना है। खो खो के माल पे गरीबां दे तू खाना है। इथे छड़ जानिया सब राज सुल्तानिया, फिर तेरियां ही कीतियां तेरे अगे आनिया। होश कर बंदिया अल्लाह पाक जिंदगी इस्लाम वाली मौत ईमान वाली नसीब करे। उच्ची आमीन को सही माने अंदर रब्बुल आलमीन कुरान और हदीस दे अमल करन दी तौफीक नसीब फरमाए। ये ते मैं तुहानू पुछया ही नहीं कि तुहानू पंजाबी दी समझ आ रही कि नहीं आ रही है। हुण जरा दसिया जे धीया देवे लजी मर्जी पूत देवे लजी मर्जी किनो कुछ भी न देवे अल्लाह जी मर्जी है सारा मची। अल्लाह चा कमाल अल्लाह जे सेवा कोई नहीं से, दुख देवे जो ना टाल अल्लाह जे सेवा कोई नहीं से, दुख देवे जो ना टाल। समझ आ रही है। गोचा कोनी आवेगी ओडा ओडा बैठ ले कोनी
اے مرگلے قبول بولتے کیوں نوٹے بیٹھ لی میں جل گوچا نو کونی پتہ لگے گا کہا ہو رہا ہے اور میں نوٹے میں سالہ سرکی چاہ بولی کوئی بھی ہوئے اردو میں تقریر کرے یڑا پشتو میں کرے سرکی میں کرے کوئی بات نہیں میں اڈا جی بولی میں 5 منٹ تقریر کر کے کون سی قیامت آ جائے گی بولی کوئی ہوئے بات قرآن و حدیث جی ہونا چاہتا ہے ادھا چکا بولتے کیوں نہیں اور بھائی او ٹائم سولے سرکی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ تڑکے بزو کرتی آجا تو مسلح پا تڑکے بزو کرتی آجا تو مسلح پا کر گئے یقین کچھ کلے اللہ پا ہے حاج طریقہ پاک محمد عربی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ چم چم رو پڑ اللہ کے آتی تو چم رو پڑ اللہ کے آتی تو گھرو چا چھوڑ دی نہ جائیو سجے کھبے تو ربن جا نمازی فرضت نفلی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ جو کوئی بندہ اللہ کے آتی رویس ہے جو کوئی بندہ اللہ کے آتی رویس ہے قدر کریں اللہ جی نہ خالی موڑے سے قدر کریں اللہ جی عرصی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ